اور کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی آپ دا فرمان ہے ذرا سونےوں پلے بن کے لے جاؤ جڈا امتحان کڑا ہوئے اور نہ اجر بھی بڑا ہوندا امتحان کڑا ہوندا اجر او دا سب تو بڑا ہوندا پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی آپ فرماندے نے اگر کسی بندے دا بیٹا فوت ہو جائے لخت جگر فوت ہو جائے اور او بندہ بے صبری دا مظاہرہ نہ کرے اللہ دیاں نافرمانیاں نہ کرے گلہ تے شکوہ نہ کرے میرے آقا علیہ السلام فرماندے نے جدو اللہ دے ملائکہ اس بچے دی روح قبض کر کے اللہ دے دربار اندر پیش ہوندے نے نا تے رب العالمین باوجود پتہ ہون دے علم سارا پر اصل دے اندر اللہ ذوالجلال اپنے ملائکہ نو گواہ بنانا چاندے نے رب العالمین فرماندے نے میرے او فرشتے او ملائکہ جی رب جی کی آرڈر ہے فرمایا تسی میرے بندے دے اکھاں دا نور کھو کے لے آندہ او دے دل دا چین تے سرور کھو کے لے آندہ جی مالک ہنجی ہے اللہ فرماندے نے دسو ہم پھر میرا بندہ کی کردہ سی پیا میرا بندہ کی کردہ سے واہ ویلا کردہ سے بے صبری کردہ سے جی مالک نہیں او تے بیٹھا سے تے ایک کوئی زبان تو وظیفہ پڑھدا سے انا للہ و انا الیہ راجعون اللہ اوتے انا للہ دے وظیفے پڑھی جاندہ سے انا للہ دیاں بولیاں بولی جاندہ سے گال بڑی وڈی ہے صبر بڑا وڈا ہے دے آقا فرماندے نے اللہ اپنے ملائکہ نو آرڈر فرماندے نے ابنو لے عبدی بیتن فی الجنہ ابنو لعبدی بیتن فی الجنہ اے میرے ملائکہ دی جماعت اے دے واسطے جنت وچ ایک محلی بنا دے سبحان اللہ چونکہ گال بڑی وڈی ہے صبر کرنا بڑی وڈی گال ہے پیارے پیغمبر علیہ السلام ایک دن آپ گزر دینے پہ ایک عورت ایک خاتون اینج قبر دے قریب بیٹھی ہے بے صبری دا مظاہرہ کر دیے بے صبری دا مظاہرہ کر دیے میرے آقا علیہ السلام فرمان دینے بی بی اللہ دی رضا تے راضی رہ صبر کر اللہ دی رضا تے راضی رہ تے بی بی پہچان نہیں سکے اے گل کرن والی ہستی کون ہے کہن لگی جواب بڑا عجیب دیتا کہن لگی تیرا کوئی جوان مرے تے میں ویکھاں تو کہ میں صبر کرنا ہے یارو اے گل کہنا تے بڑا سوکھا ہے جوان بھائی فوت ہو جائے جوان بیٹا فوت ہو جائے ہاں باپ فوت ہو جائے ماں فوت ہو جائے اسی تسی جا کے حوصلہ دینے نالانے یار صبر کر اور سونے ایک کہنا بڑا سوکھا ہے کر کے وکھانا بڑا اوکھا ہے صبر دا کہنا بڑا سوکھا ہے صبر کرنا بڑا اوکھا ہے کہن لگی تیرا کوئی جوان مرے تے میں ویکھاں تو کہ میں صبر کرنا ہے کائنات امام علیہ السلام سمجھ گیا شدت غم عورت پریشانی زیادہ آپ علیہ السلام کولوں دی گزر جاندے نے ایک آن والا آیا کہن لگا بی بی پتہ ہے آکوڑے کسیلے جواب کنوں دے چھڑے نے آندھی ہے میں جان دی نہیں میں پہچان نہیں سکے کہن لگا نی کملیے ہوتے اللہ دے پاک پیغمبر دی ذات گرامی سن اللہ دے نبی نال انج دیاں گلاں کر بیٹھی ہیں جلدی نال اٹھ دیئے تے پہ
پیارے پیغمبر دے در دولت جا پہنچ دیے، عرض کر دیے محبوب سونےو میں معذرت خواہاں، میرے کو غلطی ہو گئی ہے، میں پہچان نہیں سکی، آقا میں وعدہ کرنیا ہن میں صبر کرانگے۔ تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے الصبر عند صدمت الاولی، صبر تے اودوں ہوندا جدوں بندے نو سٹ لگے تے پھر صبر کر کے وقائے، مزہ تے تا دینا، چوٹ لگے تے واہ ویلا نہ کرے، چوٹ لگے تے بے صبری دا مظاہرہ نہ کرے۔ اور یار کام اوکھا تے بڑا ہے کہ جدو بندہ اپنے باپ دے جنازے نو کندہ دیندا ہے بیا، اللہ اللہ، یا اپنے باپ دے سامنے کھڑا ہویا، باپ دے چہرے تو کپڑا ہٹاندا ہے، بار بار اپنے باپ نو ویندا پیا، بار بار اپنے باپ دا چہرہ تکدا پیا، یا سامنے اپنے بیٹے دا لاشا پیا، بار بار اپنے بیٹے دا چہرہ تکدا ہے پیا، کیونکہ وہ سمجھدا آج دے بعد میرے ابو نے مینوں نظر نہیں آنا، آج دے بعد میرے بھائی نے مینوں نظر نہیں آنا، آج دے بعد میرے بیٹے نے مینوں نظر نہیں آنا، آج دے بعد میری امی نے مینوں نظر نہیں آنا۔ میرے آقا علیہ السلام نالوں بڑا صابر تے شاکر اللہ دی قسم کائنات اندر کوئی نہیں، پر کائنات دے امام علیہ السلام آپ دی اپنی کیفیت حالت وے، جناب ابراہیم آپ دنیا دا سفر مکا جاندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے لخت جگر نو اینو غسل دیتا جاندہ، کفن پہنایا جاندہ، جنازے دی تیاری ہو رہی ہے، قبر تیار ہو رہی ہے، تے ساری کائنات دے امام علیہ السلام اینج آخری مرتبہ اپنے لخت جگر اپنے پیارے دے چہرے تو اینج کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں، تے نبی دیاں اکھاں جو آنسو جے ڈول پیندے نے، آپ فرماندے نے ابراہیم بیٹا پتر تیریاں جدائیاں دا غم تے بڑھائے، تیریاں جدائیاں دا صدمہ تے بڑھائے، اے میرے بیٹے پتر تیریاں جدائیاں نے تیرے باپ نو غم زدہ کر دیتا ہے، اے میرے سونیاں اکھاں میریاں روندیاں نے پیاں، دل میرا غم زدہ ہے، پر سونیاں میں زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا، میں زبان تو اوہی الفاظ کہاں گا، زبان تو اوہی کلمے ادا کراں گا جدے نال کائنات دا رب راضی ہو جائے گا۔ یعنی پیارے پیغمبر علیہ السلام نے سبق دے دیتا، درس دے دیتا کہ ہر حال اندر اللہ دی رضا تے راضی رہنا، رب دی رضا تے صابر تے شاکر رہنا، اور پھر ساری کائنات دے امام جناب محمد